اللہ اللہ مسلمانوں توجہ کرو اولے ملک الموت آسی اگر میں کو پہلے پتہ ہوں دا موت دی اتنی سختی ہوں دیئے موت دی اتنی تکلیف ہوں دیئے تب میں مومنہ دے روحاں بڑی محبت دے نال کر رہا اللہ اللہ مسلمانوں والملک الموت بھی مروے سی کوئی مخلوق باقی نہ راسی وال 40 سال تک زمین برباد ویران پڑی راسی پھر خالق کائنات پرمیسی او ذلیل دنیا او ذلیل دنیا کتا انو تیرے بادشاہ او کتا ہن تیرے پتر کتا انو سرکش متکبر نا فرمان ظالم او کتا انو لوگ جڑے رزق میرا کھان دے ہن پوجا غیران دی کریں دے ہن او رزق میرا کھان دے ہن عبادت غیران دی کریں دے ہن اللہ تعالیٰ فرمیسی لیمان الملک اليوم اج کیندا دی اج کون بادشاہ اے اولے کوئی نہ ہوسی صرف رب کائنات دی ذات ہوسی والخالق کائنات اعلان فرمیسی اج خالص ملک اللہ واسطے ہے او وحدہ لا شریک ہے او قہار وی ہے جبار وی ہے واسطے اون دے کوئی دوجا کوئی نہیں اوندا ملک ہے او بادشاہ اے اللہ اللہ مسلمانو رب کائنات مالک کائنات ساگو نیک عمل کرن دی توفیق عطا فرمائے یارے دوستو بڑا اوکھا منظر ہے قیامت دا خالق کائنات اوں لے فرمیسی کتے نو بادشاہ کتے نو شہنشاہ کتے نو متکبر جڑے میری نافرمانی کریں دے ہن جڑے دنیا دے اندر غرور کریں دے ہن دنیا دے اندر ظلم کریں دے ہن اج کتے نو بادشاہ کوئی جواب نہ دسی اولے صرف اللہ دی شہنشاہی ہو سی اللہ دی بادشاہی ہو سی تو پیارے دوستو تکبر نہیں کرنا چاہیدا تکبر صرف اللہ دی ذات کو جچ دے انسان تو صرف عاجزی کر عاجزی کرنا تیرا کم ہے نعمتاں ودھا دیونا میرے رب دا کم ہے اچیا کو سبحان اللہ دعا کرو اللہ نیک عمل کراؤں دی توفیق عطا فرماؤ اللہ اللہ نبی کریم دے دیوانی او توجہ فرماؤ این دے بعد رب کائنات خالق کائنات آسمان کولوں حکم فرمیسی آسمان کو کہ اللہ تعالیٰ فرمیسی 40 دین تے زمین تے پانی وسا ہن مسلمانو توجہ کرو ایو جیاں پانی آسی جویں انسان تے انسان دی شرمگاہ دے پیپ ہوں دیے گندا پانی ہوں دے ایو جیاں پانی آسمان کولوں اسی بدبو پیدا ہووے سی اللہ اللہ مسلمانوں اتنی تغیانی ہو سی 12 12 غز پانی ہو سی ہر شے دے اوتے پانی ہو سی ہر چیز دے اوتے پانی ہو سی خالق کائنات مالک کائنات سا کو نیک عمل کرن دی توفیق عطا فرماوے اللہ رب العالمین پیارے حبیب صلی اللہ علیہ والہ وسلم دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرماوے اللہ اللہ مسلمانوں توجہ کرو وال رب کائنات دے حکم دے وال انسان ایویں پہ جمدے ہوں سن جیویں جناب والا سبزیاں تے ترکاریاں جمدن خالق کائنات اللہ تعالی حکم فرمیسی آو جناب والا اللہ تعالی فرمیسی کون ہے اج میرا مقابلہ کرن والا اج کوئی کہنی صرف شہنشاہ ہے صرف رب العالمین دی ذات ہے اللہ اللہ مسلمانو توجہ کرو ایک روایت دے اندر آندے کہ جڑا قیامت دا دی ہو سی جڑا لوگ والا اپنے قبراں کول اٹھی سن اوہلے 70 سال تک یہ جی حالت دے اندر ہو سن کے کوئی انہاں دے پاسے توجہ نہ کرے سی اتنی پریشانی دے اندر ہو سن اتنا رو سن کہ انہاں دے ہنجو مک وے سن انہاں دے ہنجواں دی جگہ تے خون پیا نکلدا ہو سی ول مسلمانوں اتنی پریشانی دے اندر خالق کائنات دی طرف ملک یمن دے وچوں ایک یہ جی اگ نکل سی کہ سارے لوگاں کو ایویں جناب والا چلا کے بھجا کے ملک شام دے اندر گھنا سی جتا معاشر دا میدان قائم ہو سی اور معاشر دے میدان دے اندر جڑا انسان پہنچے وے سن خالق کائنات دے فرشتے آسمانا تو لہون شروع تھی وے سن اللہ تعالیٰ قرآن کریم دے اندر اعلان فرمی دے وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ خالق کائنات فرشتے آسمان
تو تلے پہلا دے حسین ہر آسمان دے فرشتے ایک گول دائرہ بنائی ودے حسین ایک دوجے دے پیچھے ودے چل دے حسین آو مسلمانو توجہ فرماؤ اللہ دا قران ا دے جڑے دی آسمان تو بدلی پھٹوے سی اللہ دے فرشتے پہلا دے حسین ملے حکومت رب کائنات دیو سی بہترین خطیب حضرت علامہ مولانا قاری خورشید احمد گیلانی صاحب تشریف گھنائیں دعا کرو اللہ تعالیٰ علماء دی عمر دراز فرماوے اللہ اللہ نبی کریم دے دیوانے ہو توجہ فرماؤ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے دیوانے ہو وال رب العالمین اللہ تعالی او جناب والا زندہ کرے سی حاملہ نے عرش معلا کو جڑے عرش معلا کو فرشتے چئی ودن اون دے بعد حضرت جبرائیل علیہ السلام کو میکائیل علیہ السلام کو تے اسرافیل علیہ السلام کو اسرائیل علیہ السلام کو اے فرشتے پیدا ہوئے سن اے سارے اللہ دے حکم دے نال زندہ ہوئے سن والخالق کائنات حکم فرمے سی جنت دے رضوان کو او جنت دے رضوان جی مولا انہاں کو براک وی انہاں دے سامنے براک وی گھنا تے انہاں کو جنتی جوڑے وی پوا اللہ اللہ مسلمانو توجہ کرو اے اللہ دے مقرب فرشتے عزت دے جناب والا اے ملائکہ اللہ دے حضرت جبریل حضرت اسرافیل تے میکائیل اے جنتی جوڑے پا کے سراں تے تاج ٹھہا کے اے سامنے آوے سن خالق کائنات فرمیسی اے جبریل جی مولا اج زمین کول پوچھ میرے سونے محبوب دی قبر مبارک کتھاں اے اللہ اللہ مسلمانو حضرت جبریل علیہ السلام او زمین اے جبریل کیا پوچھنا چاہنی حضرت جبریل پوچھن او زمین قبر شریف محمد صلی اللہ علیہ وسلم دی کیڑی جگہ تے ہے زمین عظیمے کو قسم ہے رب ذوالجلال دی او جبریل اللہ تعالی نے ایو جی ہوا بھیجیے ایو جی جناب والا میں کو تبدیل کیتے میں کو ریزہ ریزہ کر دیتے میں نہیں جان دی کہ انہاں دا روزہ مبارک کیڑی جگہ تے ان دے بعد میں نے پاک نبی علیہ الصلوۃ والسلام دی قبر شریف کولو ایک نورانی مینارہ ظاہر تھی سی ایک نورانی ایویں جناب والا نور ظاہر تھی سی کہ آسمان تک ان دے لاٹاں پیاں وینیا ہو سن اللہ اللہ میں قربان جاواں ای واسطے میرے پاک نبی دنیا تے بھی آئیں تا نور آخرت تے بھی نور آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے آج میلاد النبی ہے کیا سہانا نور ہے اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی دے دیوانے ہو اج مسلمان نبی دا دیوانہ دنیا دے اندر محبوب دا میلاد منے دے میرا ایمان کل جرا ماشد میدانوں سی نفسا نفسی دا عالموں سی سوری سوان میں دیوں سی زمین تانبے دیوں سی ہر کوئی اپنی اپنی پیو یوں سی لیکن نبی دے عاشق اتھا بھی نبی دا میلاد پہ منے دے ہو سن آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے آج میلاد النبی ہے کیا سہانا نور ہے اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے دیوانے ہو میرے پاک نبی دے روزہ مبارک نوں نور دی لاٹا نکل سی نور دا مینار نکل سی آسمان تک اوندی روشنی پئی ویندی ہو سی حضرت جبریل امین جڑا دیکھ سن ایویں جلدی دے نال میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دی قبر مبارک دے نال تشریف گھنوے سن آسن اے فرشتو اے ملائکہ میں کو قسم اے رب ذوالجلال دی اے سونے محبوب دی قبر مبارک اے اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی دے دیوانے ہو توجہ فرماؤ والی یکا یک میرے نبی دی قبر مبارک پھٹوے سی میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام کھڑے تھیوے سن